نبی محترم شفیع امت صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم نے ارشاد فرمایا ان للہ ملکن لہو جناحان، کہ بے شک اللہ تبارک و تعالی دا ایک ایسا فرشتہ ہے کہ جس دے دو پر نے، احدہما بالمشرق والآخر بالمغرب۔ فرمایا وہ فرشتہ ایسا ہے کہ دو پراں والا ہے، ایک پر مشرق دے اندر ہے، دوسرا پر مغرب دے اندر ہے۔ فَإِذَا صَلَّى الْعَبْدُ عَلَيَّ حُبًّا، فرمایا جدوں میرا غلام، میرا امتی میری ذات تے، فَإِذَا صَلَّى الْعَبْدُ عَلَيَّ حُبًّا، میری ذات تے محبت دی وجہ تو، احترام دی وجہ تو، عشق دی وجہ تو درود پاک پڑھدا ہے۔ فرمایا ان غمس فی الماء، او فرشتہ پانی دے اندر غوطہ لگاندا ہے، پانی دے اندر غوطہ لگاندا ہے۔ ثم ينتفض فیخلق اللہ من کل قطرۃ منہ ملکا، فرمایا غوطہ لگان تو بعد وہ اپنے پرانوں جھاڑدا ہے، اللہ تبارک و تعالی اس فرشتے دے پر دے اتو جڑے قطرات، جتنے قطرات ٹپک دے نے، اللہ تبارک و تعالی ہر قطرے دے بدلے دے اندر ایک فرشتہ پیدا فرما دیندا ہے۔ اس فرشتے دا پھر کام کی ہوندا ہے؟ یستغفر لذالک المصلی علی الی یوم القیامہ، میری ذات تے درود پڑھن والے اس امتی دے اتے او فرشتہ قیامت والے دن تک بخشش دی دعاواں کردا رہندا ہے، او دے اتے درود بھیجدا رہندا ہے۔ اللہ تبارک و تعالی سانو بھی نبی محترم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات تے کثرت دے نال، محبت دے نال، شوق دے نال، ادب دے نال، پیار دے نال درود پاک پڑھن دی توفیق رفیق عطا فرمائے۔